بسم اللہ الرحمن الرحیم۔ سیف الملوک، مکمل کلام میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر رحمت اللہ علیہ۔ اک اک صفحہ کر کے تے دوستاں دی نذر کر رہیا۔ تے اج دا جیہڑا صفحہ ہے، ایہہ صفحہ نمبر ہے 445۔ تے وڈیاں نصیباں والی گل ہے بئی اج 445 صفحے نوں پڑھنے آں پئے۔ تے ساڈے کول پیر امداد شاہ صاحب تشریف لے آئے تے پیر سادھو شاہ صاحب وی بیٹھے نیں۔ تو میں اج صفحہ 445 جیہڑا ہے، سجناں دی، دوستاں دی نذر کر رہیا جی۔ اجازت شاہ جی؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پڑھو جی، پڑھو۔ شاہ شاہ سب تحفے ہدیے، خدمت تے نذرانے۔ او سیف ملوک تساڈے بیٹے تے بہت اگے گزرانے۔ جدوں شاہ پال نوں اوہناں تحفے ہدیے جیہڑے لے کے آئے سن نا، شاہ سیف ملوک دا باپ تے دوسرے بادشاہ، جدوں اوہناں پیش کیتے تے سیف ملوک دا سوہرا شاہ پری دا باپ آہندا ہے بئی اے بادشاہ، تیرے سارے تحفے ہی نیں۔ ایہہ تیرے پتر نے مینوں اوہ تحفے عطا کیتے نیں بئی جیہڑے میں بھل ہی نہیں سکدا، میں ساری جائیداد وی دے دیاں تے اوہ وڈا تحفہ ہے۔ تو میاں صاحب فرماندے نیں، او سبھو حق مکائے اس نے، اپنے نالے تیرے۔ تے راحت جان پیو دے ہوندے، تے جو فرزند بھلیرے۔ اوس گھر اندر جو کجھ چیزاں، سبھو دولت تیری، او کیتی اگے خدمت میری، او سیف ملوک بتھیری۔ اوہ آہندا میری بڑی خدمت ایہنے کیتی۔ او ساڈے پچھے واہ واہ۔ اے سیف ملوکے جو کجھ بھوگن بھوگے، تے دولت دنیا دی سب دئیے، تے نہیں مکاون جوگے۔ واہ واہ، واہ واہ۔ القصہ 10 روز گزارے، ایسے طرح سلطانا۔ مجلس لاون، کھانے کھاون، تے خدمت ہوئی مہماناں۔ سات نیک ستارہ۔ تک کے اک دن مجلس لائی، میر وزیر واہ واہ۔ اکابر بیٹھے، او ٹبر ساک اشنائی۔ تے رملی لوک آہا۔ نجومی سدے، پانڈے پاندے پنڈت جوشی، تے مجلس اندر آہا۔ آ کے بیٹھے، آہا۔ او ملاں قاضی جوشی۔ ملاں قاضی جوشی۔ تے شاہ پالے فرمایا، دسو واچ حساب حسابی، ہوئی جوان میرے گھر بیٹی، ماشاءاللہ۔ تے دیاں ویاہ شتابی۔ واہ واہ۔ تے سبھناں نال حساب عقل دے۔ سادھواں دے جوڑے۔ واہ واہ۔ چا اک روز مقرر کیتا، تیرے دیہاڑے تھوڑے۔ باغ ارم وچ او لتھا آسم، واہ۔ گھر اپنے سمیانے، او پتر دا اس کاج رچایا۔ ماشاءاللہ۔ تے دھرت او دھر دھر دتے شدیانے۔ واہ واہ۔ تے سراندیپ شہر دا والی، لشکر سنے زیادہ، او بھائی اس دا واہ۔ واسط والا، آہ۔ او تاج ملوک شہزادہ۔ واہ جی۔ اے بی باغ، اے بی باغ ارم وچ لتھے، واہ واہ۔ او بن بن آسم دے سنگی۔ واہ واہ۔ او سکیاں بھائیاں وانگر ورتن، او سبھناں دے دل چنگی۔ تے اگوں پریاں، او اگوں پریاں گاون سولے۔ واہ واہ۔ جمع ہوئی ترکالوں، او جمع ہوئی ترلوکی۔ او نویں نویں ہر واری ہوندی، او کنجریاں دی چوکی۔ ہائے ہائے۔ تے ملکاں اندر او چانن لگا، واہ۔ چلدی آتش بازی۔ بازی۔ اور رستم دست واہ واہ۔ نشانے مارن۔ واہ۔ تے کر کر تیر اندازی۔ واہ۔ او شر شر کر شرنائی شوکن، واہ واہ۔ جان اسماناں تائیں۔ تے چادر خرچی، واہ۔ چادر چرخی دے پٹاکے تے ملن انار ہوائیں۔ واہ بھائی۔ او کرن آواز بے انداز۔ تے گولے گھت غباری۔ او شارستان پرستان اندر تے کمبی خلقت ساری۔ ڈر گئے لوک وی، ایہہ کی بنن ڈیا ہے۔ او سنج صباحیں وجن واجے، تے ملکی جان کہروڑاں۔ او مہر مدان قواعد ہوندی، واہ واہ۔ تے امبر تائیں دھوڑاں۔ واہ واہ۔ ہر ہر جائی ہون تماشے، دین شہزادے ویلاں۔ او دولت دے دریا اچھلے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے ہوئیاں ریلاں پیلاں۔ او شارستان اندر شاہ پالے، کاج دھیو دا چایا۔ ہر چیزے دا او سنجا کیتا، او دولت گنج اڈایا۔ ماشاءاللہ۔ لو جی، اج دا ایہہ صفحہ مکمل ہویا۔ انشاءاللہ اللہ سوہنے جے فضل کیتا، جے ساہواں نے یاری کیتی، تے اگلا صفحہ لے کے کل فیر سجناں دی خدمت وچ انج ای حاضر ہوواں گے۔ زندہ باد۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں، میرے سارے محبت نال سنن والے سروتیاں نوں اپنے فضل، اپنی رحمت تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام علیکم۔